ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ دربار ہیگا اے جندن شاہ بخاری تے ایہہ دیکھ سکدے او۔ آقائے دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہمیشہ، اگر کوئی ہور فرقے دے وی لوک ہوندے سیگے تے اوہناں دی ہمیشہ عزت کیتی، احترام کیتا، خواتین دا، بچیاں دا، ساریاں چیزاں دا۔ کیونکہ اسیں سائیڈ تے ایہہ سب توں پہلا بنن والا ریلوے سٹیشن جیہڑا کہ ایس ٹائم خستہ حالی دا شکار ہیگا اے۔ تہانوں خانپور، لیاقت پور، رحیم یار خان دے علاقے جیہڑے دکھاواں گے، کچیاں پکیاں عمارتاں۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے تے چڑھدے پنجاب والے۔ ماشاءاللہ نال محمد ناصر دی طرفوں تے چوہدری عبدالرحیم دی طرفوں تہانوں ساریاں نوں صبح دا سلام ہو گیا۔ ماشاءاللہ، امید اے سارے دیسی پردیسی بھائیاں دے، انٹرنیشنل جنے وی ساڈے دوست احباب، رشتے دار، سارے ٹھیک ٹھاک ہون گے ماشاءاللہ نال، تے ساڈے پاکستان وی ٹھیک ہوئے گا۔ تے اس توں علاوہ ایران واسطے بہت ساریاں دعاواں، تمنائیں اور تے ساڈے بیٹے دی طرفوں جیہڑیاں نا ایران واسطے بہت ساریاں دعاواں کہ اللہ تعالیٰ اوہنوں کامیابی تے فتح عطا فرماوے۔ صبح صبح the time ہے، تقریباً 7:30 وج چکے نیں تے اسیں اپنا ولاگ شروع کیتا اے۔ تے انشاءاللہ، انشاءاللہ اس صبح دی ابتدا نال ساڈا روزہ وی ہے الحمدللہ، تے رمضان وی جا رہیا ہیگا، تے اللہ تعالیٰ ایران نوں کامیابی جیہڑی اے نا اوہدی فتح عطا فرماوے۔ تے باقی اج دن بھر دی جو وی روٹین رہے گی تہاڈے نال شیئر کراں گے۔ اپنا سپیشل ولاگ جیہدے وچ گلاں باتاں ہون گیاں ٹریولنگ دیاں، ولیج دیاں، خانپور دے مختلف ایریاز دیاں، ایتھے دے لوکاں دیاں، تے ایران تے اسرائیل دے جنگ دے حوالے نال وی تھوڑی جیہی گل بات کراں گے، کیونکہ زندگی دے وچ بہت ساریاں جیہڑے مسئلے مسائل دے نال نال ایہہ جنگاں وی ہوندیاں رہندیاں نیں، تے اس جنگاں دے وچ کی کجھ ہوندا پیا اے، اوہ وی تازہ ترین اپڈیٹ دیواں گے۔ جتھے ساڈے ولاگ نیں تے اوتھے باقی ساریاں چیزاں وی نال نال چلدیاں رہندیاں نیں، تے باقی ساڈے نال جڑے رہو اج دے سپیشل ولاگ دے وچ۔ تے آؤ فیر چلیے عبدالرحیم دے نال گاؤں دی طرف تے ایہدے کول تھوڑے حال حالات۔ عبدالرحیم، کتھے جا رہے ہیں؟ گاؤں گائے۔ گاؤں؟ ہاں، گائے۔ گائے دیکھنی ہے؟ ہاں، گائے۔ اچھا، چلو ٹھیک ہے، بائے بائے کر دو۔ بائے۔ بائے۔ ادھر، ادھر، ادھر۔ بائے۔ بائے۔ لو جی، الحمدللہ، بچیاں نوں لے کے اسیں پہنچ گئے اپنے پنڈ، کیونکہ ڈیلی شہر جانا، ڈیلی پنڈ آنا، سارا کم جیہڑا نال نال کرنا پیندا اے۔ بچیاں نوں سکول چھڈنا ہوندا، تے شہر دے وچ بھائی رہندے نیں، اوہدے کول بعض اوقات میں وی رک جانا، تے دوسرا بچے وی رک جاندے سکول پڑھن توں بعد، تے اوس توں بعد پنڈ آنا پیندا۔ تے پنڈ ماشاءاللہ اس ٹائم بہاراں نیں، رونقاں نیں، مارچ دا مہینہ سٹارٹ ہو گیا الحمدللہ نال۔ تے اس ٹائم آہ دیکھو، اک دفعہ فیر چاروں طرف گرینری ہی گرینری ہیگی، کیونکہ مارچ دے مہینے دے وچ نا تہانوں پتہ ہر اک چیز اک دفعہ نا اپنا عروج دکھاندی ہیگی۔ آہ دیکھو نا بہاراں، پھل شل، آہ دیکھو ہر چیز دے پھل جیہڑے نا اپنی آب و تاب نال، ادھر گلاب دے پھل سارے ماشاءاللہ، ایہہ دیکھو۔ تے ادھر رونقاں تے بہاراں جیہڑیاں نا، اوہ لگیاں پئیاں نیں۔ تے ادھر آہ دیکھو، ایہہ وی پھل چیک کرو، دیکھو دور دور تک نا۔ تے اودھروں امباں دا بور وی آ گیا الحمدللہ۔ ادھر سارے پاسے جیہڑا نا، ایہہ رونقاں تے بہاراں صرف جیہڑیاں نا ایہہ پنڈ دے وچ ہی لبھدیاں ہیگیاں، ہور کتے نہیں لبھدیاں۔ تے ایہہ ضلع رحیم یار خان، تحصیل خانپور، پنڈ جیہڑا ہے، موضع جیہڑا ہے اوہ سیوا رام، تے اوتھے دیاں ایہہ میں تہانوں رونقاں دکھالدا پیاں۔ تے انشاءاللہ ایویں پورے ضلعے دے وچ جنے وی اپنے سٹی نیں، جیہڑا رحیم یار خان، لیاقت پور، خانپور تے صادق آباد، اوہدیاں آپاں جیہڑے ولیج دے علاقے گے، اوتھے دی جیہڑی ٹریولنگ نیں، لوکاں دی ثقافت، کلچر، ہر چیز تہاڈے نال جیہڑی انشاءاللہ عنقریب شیئر کراں گے۔ روزے نیں، رمضان اے تے فیر ایہدے وچ نکلنا، کم کاج کرنا بڑا مشکل ہوندا اے۔ تے انشاءاللہ عنقریب اسیں اوہ وی ٹریولنگ ولاگنگ جیہڑی اے نا شروع کرن لگے۔ تے کجھ مندر نیں ہندوآں دے، کچھ سکھ یاتری جیہڑے آندے نیں، اوہناں دیاں کچھ چیزاں نیں، اوہ وی تہاڈے نال جیہڑا اے شروع کراں گے۔ ہندوستان دے رہن والیاں دے کچھ لوک، مندر وغیرہ نیں، اوہ وی تہاڈے نال جیہڑا لازمی شیئر کراں گے۔ اوتھے دے لوکاں دے وی کمنٹ آندے نیں۔ دیکھو، سانوں جیہڑی اے نا جنگ نال محبت کوئی نئیں، اوہ سانوں انساناں نال ضرور محبت اے، چاہے اوہ انڈیا دے رہن والے نیں، چاہے اسرائیل دے رہن والے نیں، چاہے لوک جیہڑے آ نا، لوک ہمیشہ آپس چاہندے نیں کہ پیار محبت نال رہن تے ایہو جیہیاں چیزاں دکھاندے رہو، اک دوجے دا ثقافت، کلچر، یہ وہ ساریاں چیزاں۔ لیکن جو اسرائیل کردا پیا وا، جیہنے نہتے لوکاں دے اتے ہمیشہ وار کیتا وا، تے فیر ساڈا وی دل پھٹدا ہیگا۔ ساڈا وی، اوہ امت مسلمہ دے جنے وی لوک ہوندے نیں، اوہناں وچ ایہی ایمانی جذبہ ہوندا اے کہ کوئی ساڈے تے وار کرے تے فیر ساڈا وی دل کردا کہ اوہناں دے لوکاں نوں ماریا جاوے، چاہے اوہ اسرائیل دا ہووے تے بھاویں اوہ انڈیا دا ہووے تے بھاویں کسے دا ہووے۔ ادروائز جنے وی ساڈے امت مسلمہ دے جنے وی لوک نیں، اوہی چاہندے نیں کہ ہمیشہ جیہڑا نا امن نال رہیا جاوے، انسانیت دا خیال رکھیا جاوے۔ تے دیکھو، اوہدے وچ فیر انسانیت جیہڑی اے نا، اوہ لازم ہو جاندی اے۔ آقائے دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہمیشہ، اگر کوئی ہور فرقے دے وی لوک ہوندے سیگے تے اوہناں دی ہمیشہ عزت کیتی، احترام کیتا، خواتین دا، بچیاں دا، ساریاں چیزاں دا، کیونکہ اسیں اپنے آقائے دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی نوں دیکھنا تے اوہدے مطابق ہی لازم آ ساڈے تے کہ اسیں اوہدے مطابق ہی چلنا۔ ساڈے آقا دا حکم آ کہ جتھے جنگ آ تے اوتھے جنگ فیر جائز قرار دتی جاوے، لیکن اوہ توں ہٹ کے تسیں بے شک غیر مسلم وی لوک اے، اوہناں دی خواتین دا، اوہناں دے بچیاں دا، اوہناں دیاں ساریاں چیزاں دا جیہڑا احترام آ، اوہ لازم ہیگا۔ تے اج کل تہانوں پتہ اے جنگ جاری ہیگی آ اسرائیل دی تے ایران دی، تے ساڈا دل پھٹدا پیا کہ نہتے لوک ایران دے، جنہاں نوں نشانہ بنایا جا رہیا، اوہناں دے ہاسپٹلاں، اوہناں دے بچے، اوہناں دیاں ساریاں چیزاں جیہڑیاں نا، اوہناں تے بمباری کیتی جا رہی۔ تے اسیں اس چیز نوں لے کے بڑا سخت آں اسرائیل دے حوالے نال کہ تسیں بندے دے پتر بن جاؤ۔ ایران دے نال ساڈے دل جڑے ہوئے نیں۔ ایران دا جیہڑا لیڈر سیگا آیت اللہ خامنہ ای، اوہنوں جیہڑا شہید کر دتا تے عالم اسلام دا بہت بڑا علمبردار سی، اسیں اوہنوں سلیوٹ پیش کردے۔ دیکھو جی، اس دنیا دے اتے ہر کسے نے چلے جانا، لیکن اوہناں نے جیہڑی شہادت پائی، ماشاءاللہ، ہمیشہ ہمیشہ اس لیڈر نے اوہناں دیاں اکھاں چ اکھاں پا کے، پتہ نئیں کنیاں سالاں توں اسیں سندے آ رہے سی، لیکن ہن اسیں دیکھ لیا کہ اوہ واقعی لیڈر سیگا جیہنے اوہناں دیاں اکھاں چ اکھاں پا کے گل کیتی، ہمیشہ دلیر بن کے جیہڑی گل کیتی، ہمیشہ اوہناں دے جیہڑے ورڈ سی، اوہناں دیاں جیہڑیاں گلاں سی، صرف گلاں دے ذریعے ہی نئیں جنگ جت کے دکھائی، ویسے وی جدوں جنگ لڑی اے تے اوہناں دا منہ کالا کر دتا، اسرائیل دا ہووے تاں بے شک امریکہ دا ہووے۔ تے ہن وی جیہڑا ایران آ، اوہ تن کے رکھیا، یقین کرو، کلیجہ ٹھنڈا کر دتا ایران آلیاں نے۔ ایمان نال دنیا تے اک اک چیز نوں ہلا کے رکھ دتا کہ جیہڑے ایران آلے امت مسلمہ دے لوک نیں، مسلمان نیں، ایہناں نوں نئیں چھڈنا۔ تے ایویں ہی جدوں پاکستان تے کوئی گل آندی اے، ساڈی مسلح افواج، ساڈے لوک شانہ بشانہ کھڑے ہوندے نیں انڈیا نوں جواب دین واسطے۔ تے اسرائیل دا اج کل اک ٹاپک وائرل ہو رہیا کہ اسیں ایران توں بعد پاکستان نوں نشانہ بناواں گے۔ تسیں ایدھر آ کے تاں دیکھو، شاید ایران کولوں کوئی تھوڑی جیہی کمی رہ جاوے، لیکن کمی تاں اوہی پوری کیتی جاندا اے۔ اوہدے کول کوئی کمی رہ جاوے تے فیر ساڈے کول آنا، فیر تہانوں اسیں دساں گے کہ پاکستان دا مطلب کی اے، پاکستان دی جیہدی بنیاد لا الہ الا اللہ محمد رسول اللہ تے رکھی گئی، تے فیر تہانوں جیہڑا جواب دیواں گے، چسا کرا دیاں گے، چسا ایمان نال۔ تے فیر ساڈے لہندے چڑھدے پنجاب ولوں، فیر ساڈے لہندے پنجاب دیاں رونقاں دیکھو ماشاءاللہ۔ ایدھر اسیں فصل لا تی ہوئی آ مکئی دی، جیہڑی کہ انشاءاللہ 3-4 مہینے دی فصل اے تے ایہہ تیار ہو جائے گی انشاءاللہ۔ فیر ایہہ وی جدوں ایہدی کٹائی شروع ہوئے گی اپریل دے وچ، ایہہ جی جنوری، فروری، مارچ، اپریل یا مئی دے اینڈ تیکر انشاءاللہ ایہہ فصل وی جیہڑی اے نا تیار ہو جائے گی۔ تے باقی گلاں تہاڈے نال ہوندیاں رہن گیاں، جنگ دے حوالے نال تہاڈے نال گل کیتی اے۔ تے باقی وی انشاءاللہ ساڈے نال جڑے رہو، اج دا ولاگ دیکھو، اج ماشاءاللہ 15واں روزہ ہو گیا الحمدللہ نال۔ تے ایویں ہی فیر عید آئے گی، عید دیاں خوشیاں مناواں گے، بہاراں بناواں گے۔ تے ایہدے نال نال مارچ دا مہینہ شروع ہے تے تہانوں پتہ مارچ دے وچ ساڈی گندم لہندے پنجاب پاکستان دی جیہڑی فصل ہے گندم دی، اوہ وی الحمدللہ نال آ جاندی ہیگی۔ ایہہ جی ماشاءاللہ گندم فل تیار ہے، ڈالیاں بھریاں ہوئیاں نیں ماشاءاللہ، اک اک سٹا ماشاءاللہ موتی پرائے ہوئے نیں۔ تے اللہ تعالیٰ جیہڑی پچھے سال سیلاب دے وچ جیہڑی کمی کوتاہی، فلڈ دے وچ جیہڑا نا اوہ مطلب کافی گندم ضائع ہوئی، ساڈے مال دا جیہڑا چارہ اوہ ضائع ہویا۔ تے انشاءاللہ ایتکی اللہ تعالیٰ سانوں چوکھی جیہڑی ہے نا، مطلب چوکھی توں مراد واہوا سارا گندم دئے گا تے ساڈا ملک خوشحال ہوئے گا انشاءاللہ۔ تے ساڈے نال انج ہی جڑے رہو۔ بہار دے موسم چیک کرو، بہاراں جیہڑیاں نا، ایہہ دیکھو، ایہہ بہاراں جناب، ایہہ دیکھو بہاراں، ایہہ سبحان اللہ، بہاراں شروع ہو گئیاں نیں۔ تے انشاءاللہ بہار دے رنگ، پنڈ دے رنگ، ٹریولنگ، ولاگنگ اور انشاءاللہ اس دفعہ پروگرام کردے پئے آں تھوڑا جیہا اپنے ایریے توں باہر نکل کے گلگت بلتستان، سکردو والے پاسے وی تہانوں وزٹ کرانا ہے۔ تے انشاءاللہ باقی جڑے رہو ساڈے چینل ناصر امین ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو جناب۔ تے پردیسی بھائیاں نوں اک دفعہ فیر سلام ہو گیا جی۔ انشاءاللہ میرا ایہہ سفر جیہڑا نا شروع ہون والا، تہانوں خان پور، لیاقت پور، رحیم یار خان دے علاقے جیہڑے دکھاواں گے، کچیاں پکیاں عمارتاں، پرانے دور دیاں عمارتاں تے پراسرار جیہڑے نیں نا، خفیہ جیہڑیاں چیزاں نیں، اوہ تہانوں انشاءاللہ خان پور دیاں لازمی وزٹ کراواں گے۔ تے میں پھردا پیا ہیگا، ایہہ خان پور دے ریلوے سٹیشن نوں رستہ جاندا ہے۔ چوک، کسے دور چ ایہنوں چھوٹا فوارہ چوک وی کہیا جاندا سی، جیہڑا کہ بند ہو چکیا ہے۔ سامنے اگر میرے دیکھیا جاوے تے ایتھے ہیگا ریلوے سٹیشن، خان پور ریلوے سٹیشن۔ جناب، اسی خان پور ریلوے سٹیشن، اگر سامنے تہانوں دکھایا جاوے تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھے ہے۔ تے اس طرف ایہدا روڈ جیہڑا ہے کافی عرصے دے بعد بنیا ہے۔ تے اج تہانوں صرف باہروں باہروں وزٹ کراندا پیا ریلوے سٹیشن دا۔ انشاءاللہ ساڈی پہلی ویڈیو، پہلے ولاگ جیہڑا نا ٹریولنگ دے حوالے نال اوہ خان پور توں شروع ہوئے گا۔ ایہہ تہانوں باہروں باہروں ایہدا کچھ ویو دکھاندا پیا ہیگا۔ پرانے ریلوے سٹیشن دیاں کچھ عمارتاں، کچھ چیزاں ایہہ دیکھ سکدے ہو ادھرلی سائیڈ تے۔ ایہہ سب توں پہلا بنن والا ریلوے سٹیشن جیہڑا کہ اس ٹائم خستہ حالی دا شکار ہیگا ہے، اس ٹائم تہاڈے سامنے موجود ہیگا ہے۔ تے ہن اسی ودھدے پئے آں اگے ریلوے پھاٹک دی جانب، جتھے کہ اک مشہور و معروف دربار ہیگا ہے جندن شاہ بخاری دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ دربار ہیگا ہے جندن شاہ بخاری۔ تے ایہہ دیکھ سکدے ہو دربار the view, چیزاں، سارا کچھ۔ تے اس سائیڈ تے جیہڑا ریلوے the system ہیگا ہے، جیہڑا کہ کانٹا دیندا ہے تے گڈی اگے ٹردی ہیگی ہے۔ تے ایہہ کچھ چیزاں تے گلاں باتاں نیں، خان پور کٹورا کیوں کہیا جاندا ہے، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ باقی ساریاں گلاں باتاں۔ تے ایتھے کسے دور چ قبضہ مافیا سی، جیہڑا قبضہ چھڑا دتا گیا۔ اس سائیڈ تے ہالے وی موجود ہیگا ہے۔ تے انشاءاللہ بہت جلد اسی خان پور دے متعلق جیہڑا ولاگ لے کے آواں گے مکمل۔ اسے دعا اور امید دے نال کہ جتھے رہو خوش رہو، آباد رہو۔ سانوں دیو اجازت، اللہ نگہبان۔